مکہ دی سرزمین عبداللہ دی چار دیواری ہے تے سیدہ آمنہ موجود نے سیدہ حلیمہ موجود نے تے سامنے میرے آقا موجود نے تے سیدہ آمنہ کہندیاں نے حلیمہ ذرا تک نہ میرے مصطفیٰ نو تے میرے مصطفیٰ دے حسن و جمال نو ذرا تک نہ میرے آقا نو ذرا تک نہ میرے بیٹے نو ذرا تک نہ میرے بال نو تے حضرت آمنہ کہندیاں ہونگیاں حلیمہ ذرا اندے حسن و جمال نو تنگ اندیاں رانائیاں نو تنگ اندے چہرے نو تنگ پھر چہرے دی پیشانی نو تک لے تے میرے مصطفیٰ دے حسن نو تک کے حضرت حلیمہ بول دینے فرمایا حلیمہ آمنہ تو میرے مصطفیٰ دے حسن پہ گل کرنی ہے آ دیکھ نظرہ تو شہر دے اندر موجود ہے پردے دار گھر دے اندر موجود ہے کدے باہر نہیں نکلے تے میں تے بڑے بڑے پنڈا دا سفر پہ کرنی آ تے بڑے بڑے شہرہ دا سفر پہ کرنی آ بڑے بڑے علاقیاں دا سفر پہ کرنی آ تے آج تک میں اس محمد جی حسن و جمال محمد جی کمال والا بچہ اس بچے ورگا کمال اس بچے ورگا جمال میری آنکھ نے نہیں دیکھیا اللہ اکبر یا حیو یا قیوم میاں اللہ اکبر یا حیو یا قیوم تے درو بابا بدل مطلب آگئے تے آگے کہنے آمینہ کہ ہو جیاں گلہ پہ کرنی ہے ذرا میرے کلومی تے پوچھ لے میں ہر جگہ دا حسن تکے آئے ہر جگہ دا حسن تکے آئے جمال تکے آئے کمال تکے آئے تے بڑے بڑے لوگاں دے اندر بیٹھن والا بابا تے میں آج کہنا وا حلیمہ تو میرے مصطفیٰ دے حسن کیویں تک لیندی آمنہ تو کیویں تک لیندی میں جو پرے پچھے دے اندر بیٹھن والا بندہ تے میں کہندا پیا وا میں محمد دیا حسین نہیں تکیا میں محمد دیا جمیل نہیں تکیا میں محمد دیا احسن نہیں تکیا میں کہنا اے کون محمد ہے جنہوں مصطفیٰ بھی کہندے نے جنہوں مرتضیٰ بھی کہندے نے اے کون محمد جڑا آمنہ دی کوٹھی دے اندر آوے اے کون محمد جنہوں محمد اللہ نے بنایا تے نام بھی اللہ نے انتخاب کر چھڑیا تے میاں محمد دا مانا جنیاں تعریفاں کیتیاں جاون محمد دا مانا جنی ہر پاسے تذکرہ تے ذکر خیر ہوئے تے میں اپنے وجدان دے اندر کہنا وال میرا نبی صرف محمد نہیں ہے میرے نبی دا چلنا بھی محمد میرے نبی دا اٹھنا بھی محمد میرے نبی دا پہنا بھی محمد میرے نبی دا کھانا بھی محمد میرے نبی دا بیٹھنا بھی محمد میرے نبی دا چلنا بھی محمد میرے نبی دا مسکرانا بھی محمد میرے نبی دا مسجد وچ آنا بھی محمد میرے نبی دا تہجد وچ رونا بھی محمد میرے نبی دا سجدے وچ جانا بھی محمد میرے نبی دا قیام کرنا محمد میرے نبی دا تلاوت کرنا محمد میرے نبی دا قرآن پڑھنا محمد میرے نبی دا دوستاں دی محفل وچ جانا محمد میرے نبی دا بدر وچ جانا محمد میرے نبی دا احد وچ جانا محمد میرے نبی دا صحابہ دی محفل دے اندر بیٹھنا بھی محمد تے میاں محمد سنو کہندے نے جن دی تعریف کیتی جائے تے شرازی اپنے ذوق دے اندر کہندا ہے صرف محمد دی تعریف نہیں ہے اللہ نے ہر چیز دی تعریف کروا چھڑیا میرے آقا دے نال ابو بکر آوے تے ابو بکر دی تعریف کرنا بھی لازم آقا دے نال عمر آوے تے عمر دی تعریف کرنا بھی لازم میرے آقا دا عثمان آوے تے عثمان دیاں تعریفاں کرنیاں بھی لازم میرے آقا دا علی آوے تے علی دیاں تعریفاں کرنیاں بھی لازم آقا دا طلحہ آوے تے طلحہ دی تعریف کرنا بھی لازم آقا دا بلال آوے تے بلال دیاں تعریفاں کرنیاں بھی لازم
آقا دا میاں معاویہ آوے تے معاویہ دیاں تعریفاں کرنیاں بھی لازم آقا دا حسن آوے حسن دیاں تعریفاں کرنیاں بھی لازم آقا دا بلال آوے آقا دا حسین آوے تے حسین دی تعریف کرنا بھی لازم آقا دی بیوی خدیجہ دا تذکرہ آوے تے خدیجہ دا تذکرہ کرنا بھی ثواب ہے آقا دی بیوی عائشہ دا تذکرہ آوے تے عائشہ دی بلندی تے مقام بیان کرنا بھی میاں لازم آقا دی بیویاں دی گل آوے تے بیویاں دا تذکرہ خیر کرنا بھی لازم آقا دی بیٹیاں آون تے بیٹیاں دا تذکرہ بھی لازم اس لیے کہ میرا نبی حسن و جمال لے کے آیا تے پھر میں اپنے انداز دے اندر کہنا میرے نبی دی ہر چیز محمد آقا دی بشارت محمد آقا دی صداقت محمد آقا دا عدل محمد آقا دی بشارت محمد آقا دا پیمانہ محمد آقا دا تہجد محمد آقا ہر چیز محمد لے کے آئے نے کہ اللہ نے ہر چیز نو قرآن دے اندر بیان کیتا آقا دے چہرے دا تذکرہ آوے قرآن والضحیٰ آکے آقا دے زلفاں دا تذکرہ آوے قرآن واللیل آکے آقا دے سینے دا تذکرہ آوے قرآن علم نشرہ صدرہ کوے آقا دے ہتھاں دا تذکرہ آوے قرآن وما رمیت اذ رمیت کوے آقا دے میاں آقا دے میاں مکے دا تذکرہ آوے کہ قرآن میاں بول کے کوے تے نالے تم جدو قرآن بولے تے سنی قرآن سن کے جوم جاوے تے اللہ دا قرآن کہندا ہے فرمایا لا البلد وأنت هل بهذا البلد ووالد وما ولد نہیں میاں میں اپنے اختصار دے اندر کہنا وا اللہ نے ہر چیز دا تذکرہ قرآن دے اندر اعلان فرمایا ہے کہ جدو میرے محبوب دی رحمت دا تذکرہ آیا کہ اللہ دا قرآن بولیا فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین نعرہ تکبیر رسالت شان صحابہ ہے سراپا اجالا ہمارا نبی رحمت حق تعالی ہمارا نبی جس کا کونین میں کوئی ثانی نہیں ہے وہ جگسے نرالا ہمارا نبی آ گیا جو حلیمہ کی آگوش میں آمینہ کا دلارا ہمارا نبی بھولی پھٹکی ہوئی ساری مخلوق کو جس نے آ کے سوارا ہمارا نبی آب کوثر پیئیں گے تو صرف اس لیے ہم کو دے گا پیالہ ہمارا نبی جس کی راحت آنکھوں کی ٹھنڈک ہے وہ رحمت حق تعالی ہمارا نبی کوئی نبی نہ قیامت تلک آئے گا